یقیناً رب کائنات نے اللہ وحدہ لا شریک اپنے بندیاں نال بڑا پیار کردا ہے۔ اللہ وحدہ لا شریک اپنے محبوب دی امت نال بڑا پیار کردا ہے، مالک کائنات نو بڑا پیار ہے۔ تے اللہ وحدہ لا شریک فرماندا ہے کہ جدو میں اپنے بندیاں نال جدو اللہ رنج ہو جائے نہ ناراض ہو جائے، اسیاں غلطیاں کرنے ہاں، گناہ کرنے ہاں، لغزشاں کرنے ہاں تے مالک نو ناراض کر لینے ہاں۔ اللہ وحدہ لا شریک فرماندا ہے کہ ناراض تساں کیتا ہے تے راضی ہونے دے طریقے کار تانوں میں عطا فرمانا وا۔ ایک باری محبت نال فرماؤ سبحان اللہ۔ چند گلاں صرف آؤنا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جدو جناب والا کوئی بندہ ناراض ہو جائے، آج کوئی بیلی تے بھائی ناراض ہو جائے، آندے میں راضی نہیں ہونا، اینو معاف نہیں کرنا، لیکن پروردگار اپنے بندے دے نال بڑا پیار کردا ہے۔ او میرے بیلیو، اسی اپنیاں یاریاں، اپنیاں برادریاں تے پیار دی وجہ تو اس پروردگار نو بھولے بیٹھے ہاں، لیکن اللہ وحدہ لا شریک ہر کسے نال ود کے، ہر شے نال ود کے، ماں تے باپ نال ود کے، ہر رشتہ داری تے برادری نال ود کے اپنے بندے نال پیار کردا ہے۔ اے دی دلیل کی ہے؟ اسی گناہگار ہاں، اسی خطا کار ہاں، اسی سیاکار تے بدکار جے بننے ہاں، اسی گناہ کر کر کے اللہ نو ناراض کرنے ہاں، لیکن اللہ کدی سانو 15 شعبان دی مبارک رات عطا فرماتا ہے، کدی سانو معراج علی مبارک رات عطا فرماتا ہے، کدی سانو رمضان المبارک دی مبارک رات عطا فرماتا ہے تے مبارک مہینہ عطا فرماتا ہے، کدی اللہ وحدہ لا شریک سانو لیلۃ القدر دی عظیم رات عطا فرماتا ہے۔ وجہ کی ہے؟ پروردگار فرماتا ہے میرے بندیوں مینوں ناراض کر بیٹھے ہو، ان راتاں دے اندر میری بارگاہ دے اندر آنا تہاڈا کم ہے، رضا دا پروانہ دینا میں پروردگار دا کم ہے۔ تسی میری بارگاہ دے اندر آؤ گے میں راضی ہو جاواں گا۔ بس دو حدیثاں اس سے گل تے بیان کر کے میں اجازت چاہواں گا۔ جناب حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم، آپ راوی نے، آپ روایت کر دے نے ابن ماجہ دی حدیث پاک ہے، جناب علی المرتضی فرماندے نے لجپال نبی نے فرمایا، آمینہ دے لال نے فرمایا، جدو 15 شعبان دی مبارک رات ہوندی ہے، اللہ وحدہ لا شریک اپنے بندیاں ول، اللہ دی رحمت اپنے بندیاں ول متوجہ ہوندی ہے۔ آپ فرماندے نے میں تکیا آمینہ دے لال اس رات نو عبادت کر دے آئے، رات نو عبادت کرنی تے دن نو روزہ رکھنا اے کملی والے دا دستور ہوندا آیا۔ اللہ دے نبی نے فرمایا اللہ اس رات نو آسمان دنیا تے تجلی فرمادا ہے، اور اللہ وحدہ لا شریک دی رحمت جدو جناب والا اے 15ویں رات دا 15 دا سورج غروب ہوندا جاندا ہے، 14 دا غروب ہوندا ہے تے 15 دا چند جدو چڑھدا ہے نا، جڑی 15 دی رات ہے چوں ہی دن غروب ہوندا ہے، اللہ وحدہ لا شریک دیاں رحمت دیاں آوازاں، اللہ دے رحمت دیاں آوازاں بلند ہوندیاں نے۔ مالک فرماندا ہے اج ہے کوئی میرے کولو منگن والا میں اون دی جھولی بھر دیواں۔ اللہ فرماندا ہے کوئی میرے کولو بخشش منگن والا اونوں معاف کر دیواں، اے کوئی میرے کولو گناہاں دی معافی منگن والا اونوں معاف کر دیواں، اے کوئی میرے کولو رزق منگن والا اونوں رزق عطا کر دیواں، اے کوئی میرے کولو اولاد منگن والا اونوں اولاد عطا کر دیواں۔ او صاحبو پروردگار اتنا نہیں میں اسی منگدے نہیں میاں، جھولی باویں نہیں وی پھیلائی، اللہ دیاں رحمتاں پھر بھی چھما چھم وسدیاں پئیاں نے۔ اے رب دی رحمت دی تاں میں عرض کیتا کہ ایک تے ہوندا ہے بندہ مسجد چ آیا ہے، بندے دعا کیتی، بندے جھولی پھیلائی تے پھر مالک فرماندا ہے میرے بندے مانگ تو جو منگے گا میں عطا کراں گا، نہیں، بندہ پاویں جیڑی بھی جگہ تے اے اس رات نو رب کائنات دی رحمت دی آوازاں ہر بندے واسطے نے، جیڑا بندہ اج میری بارگاہ دے اندر آئے گا جو منگے گا میں انہوں عطا کراں گا، لیکن شرط ہے کہ اسی آنا تے اسی ہے نا جی، حاضر تے اسی ہونا ہے جی۔ تو حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ دی ایک اور حدیث پاک ہیں جی، آخری حدیث پاک سرکار نے فرمایا کہ یہ رات اتنی عظیم ہے، اتنی عظیم ہے کہ اس رات نو کریم پروردگار بنو کلب دیاں بکریاں دے جتنے وال نے ان والاں دے برابر میرے گناہگار امتیاں دی بخشش فرماندا ہے۔
علماء تشریف فرمانے علماء فرماندے نے کہ بنو کلب جڑا قبیلہ آیا نا جی اس دیاں بکریاں بہت زیادہ آئیاں انگنت آئیاں بہت زیادہ بکریاں آئیاں تو پھر ایک گل میں اتنے روک کے عرض کراں گا اس رات کی فضیلت سن سارے سمجھ آ گئی بلکہ پہلے میں ہی عرض کر لواں خدا اے جتنے بچے بیٹھے ہیں یا جتنے بزرگ بیٹھے نے جی جتنے میرے نوجوان بھائی بیٹھے نے میرے بچے بیٹھے ہو خدا را ہاتھ جوڑ کے اج دی اس محفل دا درس لے کے جاؤ کہ اے جڑا اسی کام شروع کر لیا نا اے پٹاخے اڑانے اور اے آتش بازی کرنی اس دا اسلام دے نال کوئی تعلق نہیں جے جی خدا را اسی اپنے گھراں دے اندر سانو پتر اچا بولے تے اسی غصے ہو جانے ہاں لیکن جدو پتر گلی دے اندر پٹاخے پہ اڑاندا ہے پتہ نہیں کیوں نہیں مینوں غصہ آندا جی پتہ نہیں مینوں کیوں غصہ نہیں آندا اگر میرا پتر سگریٹ پیوے سگریٹ لیندا ویکھ لواں تے مینوں غصہ آوے پتہ نہیں میرا پتر پٹاخے اڑا کے اللہ نو ناراض پیا کردا ہے مینوں غصہ کیوں نہیں آندا او صاحب یاد رکھنا میرے بیلیاں ذرا سوچ تے صحیح نا کتنی رحمتاں والی رات ہے اے کتنی برکتاں والی رات ہے جس رات دے اندر ادھر رحمت دے آوازاں رحمت دیاں آوازاں پیاں ہوندیاں نے پروردگار ادھر آوازیں پیا دیندا ہے کوئی میرے کول منگن والا جنوں عطا کر دیواں ہے کوئی معافی منگن والا جنوں معاف کر دیواں لیکن تیرے میرے بچے گلیاں تے محلیاں دے اندر پٹاخے اڑاندے نظر آندے نے تیرا میرا اے کام نہیں سی یاد رکھی میرے بیلیا اے میرے ملت نوجوانوں تے میرے بچے ہو اج دا اے درس لے کے جاؤ جدوں مسلمان مسجداں دے اندر عبادت کردے آئے تے جڑے کفار آئے مشرکین آئے شیطان دا اے کام سی انہاں دی ذمہ داری تے ڈیوٹیاں لگا دینیاں انہاں نے آ کے مسجد دے دروازے تے تاڑیاں مارنیاں آوازاں کسنیاں ڈھول بجانے کس وجہ تو مسلماناں دا دل عبادت دے اندر نہ لگے او چلے آئے کام تے کافراں دا سی اج تیرے میرے بچے پہ کر دینے اج اساں پہ کرنے نا میں نوجواناں نو ویکھیا اس رات نو فیرنگ کر دینے نا میرے بھائیو تے بچیو تے بیلیو اساں فیرنگ نہیں کرنی پٹاخے نہیں اڑانے آتش بازیاں نہیں کرنیاں بلکہ اپنے گناہاں تو توبہ کر کے اللہ دی بارگاہ دے اندر حاضری دے کے جہنم تو آزادی دا سوال کرنا ہے عجیب گل ہے نا جی اللہ فرماندا ہے میں تانوں اگ تو آزاد کرنا ہے اسی پھر اگ پہ اڑانے ہیں جی اسی پھر اگ پہ اڑانے ہیں اس واسطے ایک تے کام نہیں کرنا جی دوسرا کہ اس رات نو جناب والا بنو کلب دیاں بکریاں دے والا برابر گناہگاراں نو معاف کردا ہے کنے فرمایا ہے تیرے میرے نبی نے فرمایا ہے بولو کنے فرمایا تیرے میرے نبی نے فرمایا جملہ عرض کراں گا بڑی توجہ دے نال آمینہ دے لال فرماندے نے کہ بنو کلب دیاں بکریاں دے والا برابر اللہ گناہگاراں نو معاف کردا ہے ہن ذرا مثال پہلے سمجھیا جے تاکہ تانوں گل سمجھ آ جائے گی میں اگر کما جناب والا کہ فلاں جگہ تے میں بندے نو پیسے دتے نے تے اینا پکھیاں دے برابر میں انہوں پیسے دینے نے تساں پھر پکھیاں والو ویکھنا نہیں تساں سمجھ جانا ہے اینو پکھیاں دی گنتی دا پتہ ہے میں اگر کمانا فلاں بندے نو میں اتنے پیسے دینے نے جتنی کلیاں نے یا جتنے بالے نے یا جتنے گارڈر نے کوئی بھی مثال دیواں تساں سمجھ جانا ہے اینو دروازیاں دی گنتی دا پتہ ہے تائیں دروازیاں دی مثال پہ دیندا ہے میں بڑی معذرت دے نال جملہ عرض کر رہی ہوں لوگو آمینہ دے لال نے فرمایا ہے اللہ میرے امت دیاں گناہگاراں نو بنی کلب دیاں بکریاں دے والا برابر معاف کرے گا پھر پتہ لگدا ہے زہرا دے بابا جان نو اپنے گناہگاراں دیاں اپنے امت دیاں گناہگاراں دی تعداد دا بھی پتہ ہے انہاں بنو کلب دیاں بکریاں دی تعداد دا بھی پتہ ہے صرف اے ہی نہیں بنو کلب دے بکریاں دے والا دی تعداد نو بھی کملی والے جان دے نے لاجپال نبی جان دے نے تائیں تو سرکار نے فرمایا کہ اللہ اتنے گناہگار معاف کر دے اگر مثال دینی ہوئے تو وہی دیتی جاندی ہے جدا آپ پتہ ہوئے بندے نو جدی گنتی دا خود پتہ ہوئے اسی ایک بکری دے والا نو نہیں گن سکدے تے سرکار اس قبیلے جدیاں بکریاں دی تعداد دا پتہ ہی کوئی نہیں اس قبیلے دیاں بکریاں دے والاں دی تعداد نو بھی کملی والے جان دے پروردگار تائیں تے فرماندا ہے میں اپنے حبیب نو او کچھ بھی سکھا دیتا او کچھ بھی عطا کر دیتا
ہر شے ہر ایک شے دا علم اپنے یار نو عطا کر دیتا ہر شے ہر ایک علم جڑا بنایا میں اپنے حبیب نو عطا کیتا تے پھر اسی تاں ہی تے سرکار دے علم نو منن والے ہاں تاں ہی اسی کہنے ہاں کیڈا سوہنا ماہی کہیے سبحان اللہ نالے رل کے سونا ہونا کنا سونا ماہی کہیے کنا سونا ماہی جنوں سونا لگدا ہے ایک باری سنانا تے کہنا کنا سونا ماہی کنا سونا نالے ساڈے دکھ ونڈدا نالے عرشاں دا راہی نالے عرشاں دا راہ اللہ وحدہ لا شریک سانو سمجھن دی اور عمل کرن دی توفیق نصیب فرمائے اس رات نو جس رات دا میں عرض کیتا 15 شعبان المعظم دی رات مبارک اس دے اندر اللہ اپنی یاد دے اندر سانو رات گزارن دی توفیق نصیب فرمائے آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وسلم